بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له لا ند له لا مثل له لا مثال له وأشهد أن محمدًا عبده ورسوله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اعوذ بک من همزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے جو ساری کائنات دا خالق و مالک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات جس مقامی ذیشان نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، اے اللہ دی کتاب دا 23 پارہ، سورت دا نام سورہ الزمر، جس دی آیت نمبر 32 یعنی آخری آیت تلاوت کیتی ہے۔
میری دعا ہے کہ میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالیٰ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، میرے تواڈے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے۔ حضرات، ربیع الاول دا مہینہ اپنے اختتام دی طرف ہے۔ حضور علیہ السلام دی سیرت دے حوالے نال 3-4 خطبات جمعہ دے اندر میں بیان کر چکا۔ اج دے خطبہ جمعہ دے اندر اس ہی مناسبت دے نال، کیونکہ ربیع الاول دے مہینے اندر حضور علیہ السلام اس دنیا تو تشریف لے گئے، یعنی آپ دی وفات ہوئی ہے۔ پیدائش بھی ربیع الاول دے مہینے اندر ہوئی اور آپ دی وفات بھی ربیع الاول دے مہینے اندر ہی ہوئی۔ آپ دی پیدائش دے حوالے نال مورخین نے اپنی اپنی رائے نقل کیتی ہے، اور اسی طرح آپ دی وفات دے حوالے نال بھی مورخین نے بالاتفاق 12 ربیع الاول جو تاریخ ہے یہ نقل فرمائی ہے کہ حضور علیہ السلام 12 ربیع الاول نو اس دنیا تو تشریف لے گئے۔ حضرات، غور فرمانا، دنیاوی زندگی یہ ہمیشہ رہن والی زندگی نہیں، یہ چند روزہ زندگی ہے۔ جس رب دی زمین دے سینے اتے تو اکڑ کر کے چلنا، یہ چند روز تیری جوانی، ایک دن آنا کہ یہ جوانی دا زور ٹوٹ جائے گا، بڑھاپے دی شکل اندر تبدیل ہو جائے گی اور لاٹھی دے سہارے ٹرن تو مجبور ہو جائیں گا۔ او تیرے رشتہ دار، عزیز و اقارب کہ جنہ دی بڑی محبت سی تیرے نال، بڑا پیار سی جنہ دا تیرے نال، او ایستا ایستا تیرے تو دور ہونا شروع ہو جان گے، اور تیرا سفر آخرت جڑا ہے نا قریب در قریب ہوندا جائے گا۔ اور پھر اس وقت دا پچھتانا تے رونا واہ ویلا کرنا انسان دے کسے کم نہیں آئے گا۔ میں اللہ تعالیٰ دے قرآن مجید وچوں مختلف مقامات تو کوشش کرانگا تساں احباب نو تعارف کرواواں، کیونکہ اس دنیا دے اندر انبیاء تو لے کر کے جناب آدم علیہ السلام تو لے کر کے آمینہ دے لال علیہ السلام تک کوئی بھی ایسا نبی نہیں آیا کہ جڑا ہمیشہ ہی دنیا تے رہا ہوئے۔ ہر ایک نو اللہ نے موت دا اجام پیانا ہی پیانا ہے، اور پھر یہ پیغام جڑا ہے ہر ایک تے آ کر کے رہنا ہے۔ اگر اللہ دے بڑے بڑے نبی نہیں رہے، ولی نہیں رہے،
آپ دے صحابہ نہیں رہے، صالحین نہیں رہے، بڑے محدث تے مفکر نہیں رہے، میں تے تو کی شیعہ، میری تیری بھی واری آن والی ہے۔ آؤ ذرا غور فرمانا، اللہ دے قرآن نے بڑے پیارے انداز دے نال اعلان فرمایا ہے، موت ہے نا، موت یا تا چنگی ہے تے یا بری ہے، یہ تیری مرضی ہے نا۔ اپنی آخرت سوارن واسطے اپنی زندگی نو تو اللہ دے دین دی طرف موڑ لے، رخ کر لے، اپنی زندگی بدل لے، اسلام دے نامے لا دے، یہ تیری مرضی ہے۔ چاہے انسان اس اپنی زندگی دے ایام کسے گانے ڈش یا کسے ناچ گاج دے اندر گزار دے وے، یہ اپنی تیری مرضی ہے۔ چاہے اپنی اچھی زندگی گزار لے، چاہے بری زندگی گزار لے، آخر کار قبر ٹکانا ہے، ان دے اندر جانا ہی جانا ہے۔ آؤ ذرا بڑی توجہ دے نال اللہ دا قرآن سماعت فرمانا۔ میں دو چار انبیاء دا تذکرہ اللہ دے قرآن وچوں تانوں سنان لگا، آؤ ذرا قرآن سماعت فرماؤ۔ اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا اعلان فرما دیو، فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنی ما تعبدون من بعدی قالوا نعبد الہک وَإِلَٰهَ آبَائِكَ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ وَإِسْحَاقَ إِلَٰهًا وَاحِدًا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ اللہ دا قرآن اعلان کردہ ہے، اللہ رب العالمین نے اپنے نبیاں دا تعارف اپنے قرآن اندر کروایا ہے۔ سنو اللہ دا قرآن، اے رب دے نبی جناب یعقوب علیہ السلام نے، اللہ دے بڑے اے پیارے نبی نے تے قرآن نے نقشہ کھینچا ہے، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، کیا اس وقت تسی موجود ساجے یا انہاں دے قریب ساجے جدو جناب یعقوب علیہ السلام ہوتے موت دا پیغام آیا، موت دا ٹائم آیا، جدو اللہ اپنے نبی نو موت دین لگائے، یہ موت دا پیغام بڑے بڑیاں تے آ چکا ہے، میرے تیرے تے بھی آن والا ہے۔ جناب یعقوب علیہ السلام تے اے موت دا پیغام آ رہا ہے تے قرآن آمدہ ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، کیا اس وقت تسی موجود ساجے جدو جناب یعقوب علیہ السلام تے موت دا پیغام آ گیا، فرمایا اذ قال لبنی، اپنی اولاد نو اپنے بیٹیاں نو سامنے بٹھایا، اپنے کول بٹھایا تے اپنی اولاد نو اذ قال لبنی ما تعبدون من بعدی،
اپنے بیٹیاں نو کہن لگے توجہ کرو توجہ اپنی اولاد اپنے بیٹیاں نو آندے نے اِذْ قَالَ لِبَنِيهِ مَا تَعْبُدُونَ مِن بَعْدِي آکھن لگے اے میرے بیٹے ہو اے میری اولاد گل سن لو مَا تَعْبُدُونَ مِن بَعْدِي میرے تو بعد تُسیں عبادت کندی کرو گے نبی ہے نا نبی دنیا تو جان لگا تے نبی نو اپنی اولاد دی فکر ہے نبی نو اپنی اولاد دی فکر لگی ہے کہ میری اولاد بھلا میرے جان تو بعد عبادت کندی کرے گی اللہ تسی میں تے تو ہے نا سانو تا فکر ہی کوئی نہیں سانو کوئی فکر نہیں اے اللہ دا نبی ہے تے نبی نو فکر لگ گئی اپنی اولاد دی ما تعبدون من بعدی اور میری اولاد میں نو دسو عبادت کندی کرو گے تے اولاد بھی چنگی سی اولاد کی آمدی ہے قالو نعبدو الہک و الہ آبائک بیٹے آمدے نے اولاد آمدی ہے کہن لگے اسی تیرے معبود دی یعنی تیرے رب دی اللہ آندے نے اسی تیرے رب دی عبادت کرانگے آبائی کا ابراہیم تیرے باپ تے ابراہیم و اسماعیل و اسحاق تے اسحاق الہم واحدا یعنی تیرے باپ نے جنوں رب منیا ابراہیم نے جنوں رب منیا اسماعیل نے جنوں رب منیا جناب اسحاق نے جنوں رب منیا اسی اس رب دی عبادت کرانگے الہم واحدا او کلا یہ ایک رب ہے ایک الہ دی عبادت کرانگے وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ تے اسی اون دے ہی فرما برداراں آؤ ذرا اللہ دے قرآن دا دوسرا مقام سماعت فرما لو ایتھے بھی اللہ دے نبی دا تذکرہ ہے یہ بھی اللہ دا بڑا حسین و جمیل نبی ہے اللہ دی قسمیں رب نے نبی نو حسن بھی بڑا دیتا ہے حسین و جمیل اللہ دا نبی ہے یہ سپارہ 13 تے سورت دا نام سورہ یوسف ہے توجہ میری طرف کرنی ہے خطبہ جمعہ دے اندر غور تے توجہ دے نال دھیان کریا کرو غور نال خطبہ سنیا کرو اللہ دے نبی جناب یوسف علیہ السلام قرآن اللہ دا اعلان پیا کردہ ربی قد آتیتنی من الملکی ربی قد آتیتنی من الملکی وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی دنیا والآخرتی توفنی مسلمن والحقنی الصالحین اللہ دے نبی جناب یوسف
یوسف علیہ السلام دنیا تو جان لگے نے تے اللہ دے قرآن نے نقشہ کھینچے آئے آندے نے رب قد آتیتنی من الملکی اے میرے رب تو مینو حکومت دیتی بادشاہی دیتی ہے تو مینو حکومت بادشاہی عطا کر چھڑی ہے وَعَلَّمْتَنِي مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ تے مینو تو خواباں دی تعبیر بھی سکھا چھڑی ہے حکومت عہدہ بھی دے چھڑے ہے تے خواباں دی تعبیر بھی سکھا چھڑی ہے فاطر السماوات والارض اے زمین تے آسمان نو پیدا کرن والے انت ولی فی الدنیا والآخرت اللہ تو ہی دنیا تے آخرت دے اندر میرا کار ساز ہیں اپنے رب نال گلہ نبی پہ آکر دے اینا سونا نبی اللہ دا جناب یوسف علیہ السلام تے اپنے رب نو آندے نے پہ اللہ حکومتاں بھی مینو دے چھڑیاں عہدہ بڑا ہے بادشاہی دا اے بھی مینو عطا کر چھڑیا ہے تے خواباں دی تعبیر بھی مینو سکھلا چھڑیو تے اللہ تو تیری بادشاہی زمین تے بھی آسمان تے یہ ساری تیری ملکیت ہے انو تو ہی پیدا کرنے والا ہے انت ولی فی دنیا والآخرتی تے اللہ دنیا تے آخرت دے اندر میرا تو ہی کار سازیں توفانی اپنے رب نو آندے نے اللہ مرنا تا ہے یہ موت آنی ہے آندے نے توفانی مسلمان اللہ موت دینیوں ان دے اندر کوئی شک نہیں مسلمان کر کے ماری اللہ توفانی مسلمان مینو جدوں موت دینیوں تے میں اس حال اندر دنیا تو جاواں کہ مسلمان ہواں نبی اللہ دا نبی دنیا تو جان لگا تے اپنے رب نال گلاں کردا توفانی مسلمان مینوں موت دینیوں تے مسلمان بنا کے دیویں وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ تے مینوں صالحین دا ساتھ دے چھڑی اللہ اکبر اللہ جناب یوسف نے موت منگی ہے ایمان والی اسلام والی کہ مینوں مسلمان بنا کے ماری یعنی ہر نبی دنیا تے جڑا بھی آیا ہے نبی ولی چھوٹا بڑا امیر غریب ہے ہر ایک نے دنیا تو جانا ہے آؤ ذرا اللہ دے قرآن دا تیسرا مقام بھی سماعت فرما لو رب العالمین نے ایتھے بھی اعلان فرمایا یہ سپارہ بائیں تے سورت دا نام سورہ سبا اے بھی اللہ دا نبی ہے فرمایا فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الغیب ما لبثوا فی العذاب المہین رب دے نبی جناب سلیمان علیہ السلام اللہ نے نا بڑی حکومت بڑی کھلی وسیع حکومت دیتی ہے جناب سلیمان نے انسانہ تے بھی حکومت کیتی ہے جنہ تے بھی حکومت کیتی ہے
پرندیاں تے بھی حکومت کیتی ہے، چرندیاں تے بھی حکومت کیتی، بڑی وسیع اللہ نے نا بادشاہی عطا کیتی سی جناب سلیمان علیہ السلام۔ اور پھر جنہ تے حکومت کرنا، پھر جن تو انہوں پتہ کنج دے نے، انہاں بچارے نا سانو پتہ ہی نہیں لگدا، تعداد بڑی انہاں دی، سانو پتہ نہیں لگدا، ہن ایتھے نے ایک منٹ چوں نہ کتھے پہنچ جانا ہے، اللہ اللہ۔ پر اللہ نے اپنے نبی نو حکومت تے بادشاہی عہدہ دیتا ہے، تے جن جڑے نے نبی دے قبضے اندر نے، کنٹرول اندر نے۔ یعنی جن آج بھی انسان تو ہے بھی نہیں، یہ کیوں ہوئے نے کہ بندے نے اپنے رب نو بھلا چھڈ، ساڈا تعلق جڑا ہے نا رب نالوں ٹوٹ گیا ہے، قرآن حدیث نالوں ٹوٹ چکیا ہے، جن دی وجہ تو وہ ساڈے تے غالب آ گئے۔ آج بھی اسیں صحیح معنی دے اندر قرآن و سنت نو اپنے سینے نال لگا لئیے، اللہ دی قسمیں وہ ساڈے تو ہے بھی نہیں ہو سکتے۔ اب دیکھو جناب سلیمان علیہ السلام نو اللہ نے حکومت تے بادشاہی دیتی ہے، تے کم جنہ کولوں لین لگے نے مسجد اقصی او جڑی یہودیاں دے قبضے اندر ہے، دعا کرو اللہ انہوں آزاد فرمائے۔ اللہ اللہ مسجد اقصی بیت المقدس دے نام دے نال جنہوں یاد کیتا جاندہ ہے، او بیت المقدس جڑا ہے اے اللہ دا گھر تیاری کرن لگے، بنان لگے، تے اتھے لایا کنہاں نو؟ جنہاں نو۔ چلو بھئی اللہ دا گھر بناؤ، تے اے جن جڑے نے بیت المقدس بنانا شروع کر دیتا، جنہاں نے تعمیر کرنی شروع کر دیتی، تے جن جناب لگے نے، تے سلیمان علیہ السلام نے ایک شیشے دا اپنا محل بنایا، کمرہ بنوایا، تے ان دے اندر کھڑے ہو جاندے نے کہ میں انہاں وینا، موت دا ویلا قریب آ گیا، موت دا وقت نیڑے آ گیا، تے اللہ دے نبی اینجنا سوٹی ہاتھ اندر پھڑیے، تے اپنی سوٹی نو اینجنا ٹیک لا لی، سوٹی نال اس آسے نال ٹیک اللہ دے نبی نے لا لی، اے اپنی ٹھوڑی تھلے نا رکھ لی سوٹی۔ اکثر بڈھے بزرگ اگر کسی جگہ تے کوئی سان لین واسطے کھڑے ہو جاندے نا، ایویں کر دے اپنے ہاتھ نا ٹھوڑی تھلے کھونڈی تھلے رکھ لے، تے تھوڑا جا نیم جاندے نے کہ تھوڑا جا ذرا سان نکل جائے، اللہ رک جائے۔ اس طرح نا رب دے نبی سلیمان نے انج اپنی ٹھوڑی تھلے سوٹی رکھ لئی، تے دھیان جنہ والی کھڑے ہو گئے، اللہ تے مرضیاں کندیاں چل دیاں نے، مرضیاں رب دیاں چل دیاں نے، مرضیاں میرے رب دیاں۔ جن جناب تعمیر دا سلسلہ شروع ہے، جن بڑی جلدی دے نال تعمیر پہ کر دینے، تے اللہ دے نبی نو رب نے کی کیتا؟ موت دے دیتی، اپنے نبی نو اللہ نے موت دے دیتی، او موت والا پیغام آ گیا نبی اتے۔ اور پھر اللہ دی قسمیں مورخین نے مفسرین نے لکھے آئے، اے سلیمان علیہ السلام جدو کھڑے ہوئے نے نا سوٹی نال ٹیک لا کے، رب نے ادوں ہی روح قبض کر لئی سی، تے او سوٹی دے سارے ہی انی دیر کھڑے رہے۔ ادھروں بیت المقدس تعمیر ہو گیا، مسجد اقصی بن جاندی ہے، تیار ہو جاندی ہے۔ بنائی کنہ؟ انسانہ نہیں بنائی، جنہ، اور جنہ نے بیت المقدس تعمیر کر دیتا ہے۔ ادھروں تعمیر مکمل ہو جاندی ہے، تے ادھروں اللہ نے کون سمک جنوں اسی آنے انہوں آرڈر دے دیتا ہے، وہ وچوں ہی نا، وچوں ہی وہ سوٹی نو کھادی جا رہی ہے، کھادی جا رہی ہے۔ تے جدوں بالکل خالی ہو گیا، خول رہ گیا، تے زہری بات ہے انہیں سوٹے نے پھر ٹوٹنا ہی سی نا، ڈگنا ہی سی نا، بانی مٹی گیا جدوں لکڑ رہ ہی نہ گئی۔ اللہ اکبر، اللہ
اللہ دے نبی ٹیک لا کے کھڑے نے تے جن جناب بیت المقدس تعمیر ہو گیا، مسجد بن جاندی ہے، اللہ دا گھر تعمیر ہو چکیا ہے تے اللہ دے قرآن نے نقشہ کھینچا اپنی گل کوئی بھی نہیں کرنی، سنو اللہ دا قرآن تے اے سوٹی دے سارے کھڑے نے، موت دا پیغام تا ادوں ہی آ گیا سی، پر اے جن ڈرتے نے پہ جنہاں نو پتہ نہیں لگا، جنہاں نو پتہ نہیں لگا کہ نبی فوت ہو گیا تے جے پتہ لگ جانا اے دسو انہاں کام کرنا سی، بولو کام کرنا سی اور نہیں کرنا سی، جن بیچارے غیب جان دے ہی نہیں، اے ویکھ لو آیاں دے نا جن غیب دیاں ہے خبراں لے آندے نے، جھوٹی گل ہے، اے قرآن پہ کہہ رہا ہے، فرمایا فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأَتَهُ۔ پھر جدو اسی فیصلہ کر لیا سلیمان دی موت دا کہ اللہ اللہ فرمایا ما دلہم علی موتہ الا دابۃ الارض، تے جنانو او کون جڑا ہے، او کیڑا جڑا ہے سمک دا، ان دے تو علاوہ کسے دسیا ہی نہیں، او سمک دی وجہ تو پتہ لگا، دمک دی وجہ تو جنہاں پتہ لگا جدوں اللہ دے نبی زمین تے ڈگے، اللہ اکبر تاکل من ساعتہ، سلیمان دی موت دی اطلاع جنہاں کنے دیتی، اس کیڑے نے دیتی جن نے سلیمان دے سوٹے نو کھادا، فرمایا فلما خرت تبینت الجن اللو کانو یعلمون الغیب، جنہ دے نے اوہو جے اسی غیب جان دے ہوندے تے سلیمان تا کیڑی مدت دا اپنے رب نال ملاقات کر گیا ہے، فوت ہو گیا ہے، وہ اسی ہیں میں ہی لگے رہے ہیں اتنی دیر، جن نہ دینے پہ جن یعلمون الغیب، جے اسی غیب جان دے ہوندے، کوئی تھوڑا بہت ہی غیب دا ساڑھے کل علم ہوندا تے اسی نس جان دے، پر رب نے نسن نہیں سی نہ دینا، کم پورا کروانا سی، اے رب دا قرآن کہہ رہا قرآن، اللہ اکبر اللہ، آؤ ذرا اللہ دے قرآن دا دوسرا پیغام سماعت فرماؤ، ایک اور مقام تے اللہ دے قرآن نے تذکرہ فرمایا ہے، فرمایا وَمَا جَعَلْنَا سورت انبیاء 17واں پارہ، وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ اللہ دی قسمیں میرے سامنے انیاں قرآن دیاں ایتاں آ رہی ہیں، میں قرآن پڑھ دا جاواں ٹائم ختم ہو جائے گا، فرمایا اے نبی اسی اعلان کر رہے ہیں لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ، اسی کسے بشر نو ہمیشہ نہیں رہن دیتا، قرآن کہہ رہا ہے اے نبی اسی کسے بشر نو ہمیشہ رہن دیتا، ہمیشہ کوئی نہیں رہن دیتا، أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ، کسے بشر نو اسی ہمیشہ والی زندگی کوئی نہیں دیتی، تے محبوب سونیا تو اڈے تے بھی اے ٹائم اے ویلا اے وقت آن والا کیڑا کل نفس ذائقۃ الموت وَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔
قرآن تیری عظمت تو صدقے جائیے لوگوں میرے پیغمبر تے بھی اے پیغام اجل آگے آئے میرے نبی تے بھی اے پیغام موت والا آیا ہے اللہ تعالیٰ نے کئی قرآن دے کئی مقامات اشارے کنائے نال سمجھایا لوکانوں دسیا ہے اشارے کر کے دکھایا ہے کہ موت پیغام نبی تے آن والا ہے ایک صورت جڑا اشارہ پہ کر دیے پیغمبر دی موت کیڑی نکی جی صورتیں پارے اندر فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہو کان توابا قرآن نے اشارے کئی مقامات کیتے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا قرآن اشارے پہ کردہ نبی دے نبی دی موت دے انکا میتن و انہم میتون محبوب علیہ السلام سفر دا مہینہ آخری تاریخ اللہ اکبر اللہ ایک جنازے تو واپس آ رہے نے محبوب علیہ السلام تے میرے نبی دا فارغ ہور کر دی سی جی کر دے میں حجرہ عائشہ دے اندر آرام کراں میرے نبی جدوں واپس مڑے نا سر نو درد شروع ہو جان دیئے آقا علیہ السلام حجرہ عائشہ دے اندر آ رہے نے اپنیاں ساریاں بیویاں نو بلایا رائے لے رہے نے کہ میں آج کندے کار رہنا ہے آج میری واری کس کار دے اندر ہے گل اختصار دے نال کراں نبی دیاں بیویاں سمجھ گئیاں کہ پیغمبر علیہ السلام دا دل کر دے حجرہ عائشہ دے اندر میں اپنی زندگی دے آخری ایام گزاراں ساریاں بیویاں نے اجازت دے دیتی محبوب سونیاں جتھے تواڈا جی کر دے اوتھے رہو سانو کوئی اعتراض نہیں اسی راضیاں تواڈے تے خوشاں محبوب علیہ السلام اپنی بیوی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا نال پتہ کی گفتگو کر دینے آقا فرما دینے عائشہ پہ آ رہی ہے میرے نبی علیہ السلام پیار دیاں محبت دیاں گلاں پہ کر دینے آخری وقت بھی اپنی بیوی نال آقا فرما دینے عائشہ اگر تو میری زندگی اندر فوت ہو گئی تے میں آپ کفن دیوانگا میں آپ غسل دیوانگا میں آپ دفن کرانگا عائشہ فرماندیاں نے سونیا اندہ مطلب ایوے تو اڈا جی کر دے عائشہ مر جائے تے میں کوئی ہور بیوی دا انتخاب کر لواں مومنہ دی ماں بھی اگوں خوش مزاجی دیاں گلاں پہ کر دیئے میرے نبی دے انج پیشانی تے پسینہ آ رہا ہے حضور علیہ السلام فرمان دینے عائشہ مینوں بخار بڑا شدت دے نال چڑھ گیا ہے آقا علیہ السلام انج نا امی عائشہ صدیقہ نبی دی پیشانی تو پسینہ جڑا آ رہا ہے نا انہوں صاف کر رہیاں نے نال میرے پیغمبر نے جڑا دم دسیا سی اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اے پڑھ پڑھ کے امی عائشہ صدیقہ دم کرنا شروع کر دیں دیئے میرے پیغمبر اپنی بیوی دا ہاتھ پکڑ لیں دینے حضور فرمان دینے عائشہ ان دم کرن دے ویلے ختم ہو گئے نے ان دم کرن دا ٹائم مک گیا ہے اور لوگوں گل اختصار دے نال کردہ جاواں میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम हुजूर अलैहिस्सलातु वस्सलाम 8 रबीउल अव्वल नू बुखार शिद्दत इख्तियार कर गया है, यानी कि 14 दिन कम अज कम मेरे पैगंबर नू बुखार रहा है। 8 रबीउल अव्वल दा दिन कुछ फाका होया, महबूब अलैहिस्सलातु वस्सलाम इंज ना मिंबर ते तशरीफ ले आए ने, सहाबा ने लियांदा उठा के महबूब अलैहिस्सलाम नू। इंज मेरे नबी मिंबर ते तशरीफ फरमा ने, मेरे पैगंबर ने सहाबा नू नसीहतां कुछ कीतियां ने, कुछ वसीयतां कीतियां ने। पहली नसीहत मेरे पैगंबर ने जड़ी 8 रबीउल अव्वल नू कीती है, 9, 10, 11 ते 12 4 दिन पहला, अपनी वफात तो 4 दिन पहले जड़ी वसीयत मेरे पैगंबर ने सब तो पहले की है। पता की आका फरमाते ने, लान अल्लाहुल यहूदा वन नसारा इत्तखज़ू कुबूर अंबियाइहिम मसाजिदा। महबूब अलैहिस्सलाम फरमाते ने, अल्लाह यहूदियां ते ईसाइयां ते लानत करे कि जिन्ना अपने बड़ियां दियां कबरां नू सजदा गाह बना लिया। मेरे पैगंबर ने आंदियां ही स्टेज ते मिंबर ते सब तो पहला अपनी वफात तो 4 दिन पहले 8 रबीउल अव्वल नू लानत फरमाई है उन्हां लोकां दे उत्ते कि जड़े कबर दे मुजावर बनते ने, जड़े कबरां ते उछाड़ चाड़ते ने, जड़े कबर वाले कोलों मदद मंगते ने, अपनी बेटी दा सवाल करते ने, बेटे दा सवाल करते ने। हालांकि मंगना किंदे कोलों है? रब कोलों मंगना। ते मेरे पैगंबर ने लानत फरमा दी है, अल्लाह उन्हां लोकां उत्ते लानत फरमाए जड़े अपने बड़ियां दियां कबरां नू, अंबिया दियां कबरां नू सजदा गाह बना लैंदे ने। मेरे पैगंबर ने लानत फरमा दी। नाल हुजूर अलैहिस्सलाम ने दूसरी वसीयत जड़ी कीती है, आका फरमाते ने, मेरे सहाबियो गल सुन लवो, यहूदियां नू, ईसाइयां नू, मुशरिकीन मक्का नू, इन्हां सारियां नू ये 3 गुरोहां दा मेरे नबी ने खुसूसन नाम लैके सहाबा नू वसीयत कीती है, तलकीन कीती है। आका फरमाते ने, यहूदी, नसरानी ते मुशरिकीन मक्का इन्हां नू जजीरा अरब चों बाहर कढ देना। मेरी वफात तो बाद जजीरा अरब के अंदर ना मुशरक रह सकदा, ना ईसाई रह सकदा, ना नसरानी यानी यहूदी रह सकदा। 3 गुरोहां दा मेरे पैगंबर ने नाम लिया कि इन्हां नू जजीरा अरब तो बाहर निकाल देना। वजह की है, हिकमत की है? इनके अंदर हिकमत ए वे, सब तो ये बड़े 3 गिरोह जड़े ने इस्लाम दे दुश्मन ने। मेरे पैगंबर फरमाते ने, लोगों सहाबियो ए इस्लाम दे चूंकि दुश्मन ने ते इस्लाम दा दुश्मन मक्के नहीं रह सकता। अल्लाह ने मक्के नू साफ किया है, जाओ जजीरा अरब जाके देखो, कोई मुशरक नहीं नजर आएगा। आज भी जजीरा अरब जाके देखो, पूरे अरब दा जायजा लेके देख लवो। अल्लाह अल्लाह जजीरा अरब तो मेरे पैगंबर ने फरमाया इन्हां नू बाहर निकाल दियो। एक होर वसीयत मेरे पैगंबर ने फरमाई, आका फरमाते ने, और मेरे सहाबा कोई काफला, कोई लश्कर तुहाडे करीब आ जाए, मक्के आ जाए, मदीने आ जाए, तुहाडे करीब कोई काफला, कोई लश्कर आ जाए ते उन्दियां खिदमतां करनियां ने, उन्हां दियां खिदमतां करनियां ने। वजह की है? वो तुहाडे मेहमान ने ते मेहमान नू नज़र अंदाज करना
نہیں، میرے پیغمبر نے اے وصیت فرمائی ہے 4 دن پہلا اپنی وفاتوں کہ میرے صحابہ کوئی لشکر یا کوئی قافلہ تواڈے کول آئے انہاں لوکاں دیاں مہمان نوازیاں کرے آجے۔ تے تیسری وصیت جڑی میرے پیغمبر نے فرمائی، آقا فرماتے نے میرے صحابہ گل سن لو، میرے نبی اپنی موت دے اشارے پہ دے نے، اللہ دی قسمیں میرے پیغمبر خود کہہ رہے نے کہ میں دنیا تے نہیں رہنا، یعنی میرے تے پیغام آن والا ہے۔ تے میرا نبی وصیتاں اپنی جان تو پہلا صحابہ نو پیا کر دے۔ آقا فرماندے نے صحابیو گل سن لو، لشکر اسامہ ان دی رونگی ضرور کرنی ہے، لشکر اسامہ دی رونگی ضرور کرنی ہے۔ اللہ اکبر، اللہ اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ اس لشکر دے قافلے دے امیر سن، سپاہ سالار سن۔ آقا فرماندے نے او میرے صحابہ لشکر اسامہ ضرور رونگی اندی کرنی ہے، ایسا نہ ہوئے کہ تسی روک لو، روکنا نہیں۔ اللہ دی قسمیں پیغمبر علیہ السلام دی 4 پائی پئیے، میرے نبی دی میت پئیے، ادھروں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے لشکر اسامہ تشکیل دیتا ہے۔ آج لوگ آندے نے جناب میت پئیے تسی تقریر کر دے پہ جے، میت پئیے تسی بیان پہ کر دے ہو، میت پئیے تسی قرآن پڑھی جا رہے ہو۔ اور لوگو تلقین کرنا، واز کرنا، نصیحت کرنا کوئی جرم نہیں۔ آؤ ذرا غور فرمان دے جانا، حضور علیہ السلام نو بخار شدت اختیار کر جاندہ ہے۔ آمینہ دل علیہ السلام حجرہ امی عائشہ صدیقہ دے اندر، پتہ کیڑا حجرہ ہے جن دے بارے اندر آمینہ دل علیہ السلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ لوگو حجرہ عائشہ تو لے کے میرے منبر دے درمیان دا جنہ خلا جنہ سانے یہ سارا حصہ جنت دا ٹکڑا ہے، اے جنت دا حصہ ہے، میرے نبی نے جنت دا حصہ قرار دے دیتا ہے۔ اللہ اکبر، اللہ ہن میرے پاک پیغمبر صلی والسلام حجرہ عائشہ تو باہر آن دیاں طاقتاں مک گئیاں نے، ہمتاں جواب دھیر گئیاں نے، قوتاں ختم ہو گئیاں نے۔ محبوب علیہ السلام اج نماز دا وقت ہو گیا، آقا فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس، مرو ابا بکرن فلیصلی بالناس۔ صحابیو ابو بکر نو آکھو نماز پڑھائے، ابو بکر نو آنکھوں نماز پڑھائے۔ حضرت ابو بکر صدیق او عظیم ہستی ہے، اللہ دی قسمیں پیغمبر دی موجودگی اندر جنوں اے شرف حاصل ہویا ہے، نبی دی موجودگی اندر جنہیں نمازاں پڑھائیاں نے، اے او عظیم شخصیت ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جن دے تے آج تان کیتی جاندی ہے، بہتان لگائے جاندے نے۔ خلیفہ اول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر، اللہ محبوب علیہ السلام نے آرڈر جاری کر دیتا ہے، حضرت ابو بکر صدیق نے صحابہ نو نماز پڑھائی۔ لوگوں گل کردہ جاواں توجہ کر دے جانا، آمینہ دل علیہ السلام تے اس تو بعد غشی تاری ہو جاندی ہے، میرے محبوب علیہ السلام تے غشی تاری ہو گئی، غشی تے غشی آ رہی ہے۔ آقا علیہ السلام دنیا تو جان لگے نے، انج میرے نبی نے شہادت والی انگلی آسمان دی طرف کر لئیے، آسمان دی طرف میرے پیغمبر نے انگلی کر لئیے، نال پڑھ دینے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہم اغفر لی والحقنی بالرفیق الاعلی، اللہم اغفر لی والحقنی بالرفیق
الرفیق الاعلی، میرے نبی پڑھ دے جا رہے نے، ایستا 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 میرے پیغمبر دی شہادت والی انگلی نیچے دی طرف آ رہی ہے۔ کی مانا کلو نفس ذائقۃ الموت، محبوب علیہ السلام تے موت واقعہ ہو چکی ہے۔ حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے تلوار میان چو کٹ لئیے، اینج تلوار ہاتھ اندر پکڑ لیندے نے، آندے نے لوگو جن نے آکے اللہ دا نبی فوت ہو گیا، اے تلوار دنال عمر ان دی گردن اڑا دے گا۔ عمر جذباتی ہو جاندہ ہے، پورے مدینے اندر اللہ اکبر شور برپا ہو گیا، صحابہ حیران ہو جاندے نے، صحابہ پریشان ہو جاندے نے۔ ایک تا اللہ دے نبی دنیا تو چلے گئے نے، دوسرا عمر فاروق جذباتی ہو گیا ہے، کی معاملہ بن گیا ہے۔ صحابہ پریشان، صحابہ رو رہے نے، آنسو بہا رہے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو کسے دسیا کہ ابو بکر جی امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے بارے اندر دسیا کہ عمر اے کم پیا کردہ ہے، تلوار میان چو بار کٹ لئیے، اے معاملات پیش آگے نے۔ حضرت ابو بکر صدیق سدھے ممبر تے تشریف لے آئے۔ حضرت ابو بکر فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا يموت۔ نال حضرت ابو بکر صدیق پڑھ دینے ما کان محمد اللہ اکبر اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو سامنے بٹھایا۔ لوگوں مسجد نبی ممبر تے تشریف فرمانے قرآن پڑھیا، میرے ابو بکر صدیق نے جدوں قرآن پڑھیا، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ رو پہ تلوار تھلے رکھ دیتی تے عمر آکھن لگا ابو بکر انج لگ دے جمیں قرآن دیاں ایتاں ہونی نازل ہو رہی ہیں۔ عمر نو اگر ٹھنڈیاں کیتا ہے تے ابو بکر صدیق نے کیتا ہے رضی اللہ تعالی عنہ نے اتنی حکمت عملی نال، اتنی عقل مندی تے دنائی دے نال عمر نو جواب دیتا، دسیا ابو بکر نے کہ آمینہ دلال دنیا تو چلا گیا ہے۔ 12 ربیع الاول دا دن وفات دا دن محبوب علیہ السلام دا کہ جنوں جشن دا نام دے دیتا گیا ہے، اے عید دا دن نہیں، جشن دا دن نہیں، اللہ دی قسمیں آپ دی وفات دا دینے۔ پڑھو ہاں جڑا احمد رضا خان بریلوی دی کتاب اٹھاؤ، انہیں 12 ربیع الاول وفات لکھی ہے۔ اس واسطے لوگو اے شور شرابے دا دن نہیں، آپ دی وفات دا دینے چاہی داتا ایسی کہ مسجداں پر جاندیاں، اللہ دے کر دے اندر نمازیاں دے نال مسجداں پر جاندیاں، لوگ ذکر و اذکار کر دے، اپنے رب نو یاد کر دے، لیکن لوگ بزارہ اندر آگے نے اللہ میری توبہ نالے جلوس کندہ نکالی گئے۔ آج لوگ ترنا دیندے نہیں عمران خان دے خلاف، کدی نواز شریف دے خلاف، کدی شہباز شریف دے خلاف لوگ جلوس نکال دینے تے اسی اللہ استغفر اللہ معاذ اللہ پیغمبر علیہ السلام دا جلوس لوگو ایک کم غلط ہے، بچو اللہ دا دین صحیح معنی دے اندر سمجھن دی کوشش کرو۔ میری دعا ہے جو کچھ میں ٹوٹے پھٹے الفاظ دے اندر بیان کیتا ہے اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے، میرے تواڈے واسطے نجات دا ذریعہ اور سبب بنائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔